چیک کریں جی، پورا کرنٹ ہے اس کے اندر، ٹھیک ہے۔ تو یہ جناب کمانڈو کا ہی بچہ ہے، یہاں پہ موجود ہے جی۔ تو اس کا بھی میں نے کہا دوستوں کو شوق کرواتے ہیں۔ یہ جن بابا جی نے رکھا ہوا ہے جناب۔ جی السلام علیکم، تو کیسے ہیں سب دوست؟ امید کرتا ہوں جی خیر و عافیت سے ہوں گے۔ میرے دوستوں بھائیوں نے پچھلی ویڈیو میں جناب کمانڈو دیکھا ہوگا، ٹھیک ہے، آپ نے بنٹو دیکھا ہے، کمانڈو دیکھا ہے، اور آج کی ویڈیو میں ہم آپ کو شوق کروانے والے ہیں جناب، کمانڈو کو آگے بچہ ہے، ٹھیک ہے۔ اس وقت کمانڈو کی جو کنڈیشن ہے وہ تھوڑا سا بیمار ہے، انفٹ ہے، تو بریڈنگ تو اس کی بے شمار ہے۔ بہرحال یہ اس کا ایک بچہ یہاں پہ قریب ہی کھڑا ہوا ہے، چیک کرتے ہیں اس کے اندر بھی کرنٹ ہے کہ نہیں ہے۔ دیکھیں جی ذرا۔ چیک کریں جی، پورا کرنٹ ہے اس کے اندر، ٹھیک ہے۔ تو یہ جناب کمانڈو کا ہی بچہ ہے، یہاں پہ موجود ہے جی۔ تو اس کا بھی میں نے کہا دوستوں کو شوق کرواتے ہیں۔ یہ جن بابا جی نے رکھا ہوا ہے جناب، ان سے بھی ملاقات کرواتے ہیں آپ کی، ڈیٹیل جانتے ہیں اس کی کتنی عمر ہو گئی اور یہ کس چیز پہ انہوں نے لگایا کہ انہیں نہیں لگایا اور کیا اس کی صورتحال ہے۔ بڑا اچھا میل ہے جی، چیک کریں جناب، ٹھیک ہے جی، بڑی خوبصورت چیز ہے اور بہت ہی پیارا میل ہے۔ اس کی ڈیٹیل لیتے ہیں جناب ان کے مالک سے۔ تو چیک کریں جناب، یہ کمانڈو کا بچہ ہے جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جی۔ بابا جی، ایہہ سگریٹ رکھو کتے تے سانوں فیر ویڈیو بناؤ جی۔ ایتھے آؤ کرسی تے ذرا، کرسی لیاؤ۔ اسیں اندر دوستاں نوں شوق کراؤندے آں جناب ایہدا۔ ایہنوں کول بہہ جاؤ گے تسیں؟ ہاں، میرے کول۔ کول بہہ جاؤ، ایہنوں کرسی لا کے کر لو ایہدے۔ ہاں جی لالا جی، تے پاپا جی سب توں پہلے اپنا نام دسو۔ محمد شہباز جی۔ شہباز۔ تے شہباز بھائی، ایہہ کتھوں شوق شروع ہویا؟ کداں کداں اپنا گھر توں پہنچیا بچہ؟ شوق بس کمانڈو دا شوق سی تے ایہدی کتی کراس ہوئی سی تے اوہناں کول اسیں لین گئے۔ اچھا، اچھا۔ تے اوہ لے کے آئے ساں، کتی بہت اچھی سی۔ کیہڑے رنگ دی سی کتی اوہ؟ چٹے رنگ دی، وائٹ۔ چٹے رنگ دی۔ اچھے خون دی کتی سی؟ اچھے خون دی کتی سی تے۔ تے ایہہ فیر کراسنگ دا بچہ لیا سی ایہناں کولوں؟ جی، کراسنگ دا لیا سی جی۔ صحیح۔ اوہناں دی مہربانی جنہاں دے دتا سی۔ جنہاں دے دتا۔ جنہاں دے دتا۔ اچھا، تسیں تے ڈیرے تے رہندے، ایڈی دیر ہو گئی کمانڈو سنبھالدیاں نوں۔ سنبھال، کنے کو لوکاں نے بچے دتے تے کنے کو لوک، کی حساب کتاب سی؟ تقریباً اینے اکو بچہ جیہڑا کمانڈو دا اساں لیا، ہور کوئی بچہ ایسا نہیں لیا۔ منگیا ہی نہیں کدی؟ ایہہ ہی لے کے آیا۔ منگیا ہی نہیں کدی؟ منگیا ہی نہیں کدی۔ عوام پیسے وی دے کے جاندی، کراس دے آکھی دا نہیں، تسیں دعا دے دیو، پیسے نہیں چاہیدے۔ زبردست، زبردست۔ تے بڑی بڑی کوشش دے اندازہ بعد ہی۔ تسیں اپنے ہتھیں کنیاں کو کتیاں کرائیاں ہونیاں؟ ٹوٹل ہی ساریاں ہزاراں تے داد دے کول کرائیاں۔ کوئی گنتی حساب نہیں؟ کوئی گنتی حساب نہیں۔ لو جی، ایہہ وی مستی کر گیا جے۔ تے اچھا، جس طرح کہ کمانڈو دا کہندے بلڈ آ، ساڈے کول وی کتورا سیگا ایہدا پوترا۔ جا۔ ایہدا بلڈ بڑا گرم آ، مال ڈنگر نوں پیندا آ، بندیاں نوں وڈھدے آ تے جانوراں نوں بہت اچھی گیم کردے آ۔ تے ایہہ تہاڈا جیہڑا پٹھا، ایہہ کیہڑی شے تے لگا ہویا؟ ایہہ پٹھا جی اجے بالکل ہی 2 سال دی عمر ہے جی۔ ہاں جی۔ اجے 2 سال دی عمر ہے، کوئی نہیں لایا جی اجے تک۔ اچھا۔ تے بس ویسے ہی ہن دل ہے وی تقریباً 2-3 مہینے تک ایہنوں چیک کراں گے۔ لڑاؤ گے نا وی؟ لڑاواں گے۔ تہانوں شوق ہیگا لڑاؤن دا کہ ویسے نسل چیک کرنی؟ نسل وی چیک کراں گے، فیر جیلے کول ہوئے کوئی شے چیک ہو کے رہوے تے فیر اوہدا فائدہ۔ اوہدا مزہ ہی اپنا، ٹھیک ہے۔ تے اچھا جی، کمانڈو توں بعد ہن تہاڈے کول جیہڑا ذاتی ایتھے کھڑا، اوہی بچہ آ ایندا کمانڈو دا۔ زبردست، زبردست۔ تے کی ایہدا ناں رکھیا جے؟ ایہدا ناں ہے، میں تے کجھ نہیں، ایہنوں آکھی دا آ جا تے آ جاندا، ایہنوں آکھی دا ٹر جا تے ٹر جاندا۔ اچھا، کوئی ناں نہیں۔ اینی عمر ہو گئی تے کوئی ناں نہیں رکھیا ایندا؟ ہاں، ایہہ ہن جداں ٹر جائے، ہاں، ہاں۔ ایہنوں آہنا واپس آ جا، بیک آ جا، آ جانا۔ بس ناں نوں نہیں لینا، آواز ہی مارنی کوئی بس۔ ناں ایہدا ٹائیگر ہے جی۔ ٹائیگر ناں رکھیا۔ اچھا، اچھا، ٹائیگر ناں لے کے آواز ماردے۔ ہاں، ٹائیگر، میں تے ٹائیگر نہیں ناں لیندا، دوسرے ہی ٹائیگر ناں لیندا، میں تینوں آہنا آ جا۔ اچھا، تے کھلا چھڈ دیندے ایہنوں؟ ہاں، کھلا۔ وڈھدا وڈھدا تے نہیں بندیاں نوں ایہہ؟ نہیں، بندیاں نوں نال ہوئے گا تے میرے کجھ نہیں کرنا۔ زبردست۔ ہن ویسے ایہہ اپنا چنگا تہاڈے نال مستی مستی کر رہیا۔ ہاں۔ تے ایہہ پیدائشی لنڈا جے کیتا ہویا ہے؟ نہیں، کیتا لنڈا جی۔ تسیں کیتا سی؟ جی۔ ہاں جی۔ کیتا۔ ایہہ لنڈا کرن دی کی خاصیت ہے؟ بس ویسے جی۔ ہاں جی۔ شوقیہ؟ شوقیہ جی۔ زبردست۔ تے ایہہ دوستو چیک کرو جناب، کلر وی سیم بنٹو والا۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، رہن دیو، کوئی نہیں، بیٹر کھیڈن دے، کھیڈن دیو اوہنوں۔ کھیڈن دیو، اج چاء پورے کرن دیو اوہنوں ذرا مالک دے نال۔ ماشاءاللہ جی۔ تے چس لے رہے ہو، تے ایہدی عمر کنی ہو گئی بھلا؟ عمر 2 سال ہو گئی جی۔ 2 سال دا ہو گیا؟ ہاں، اجے تک چیک ہی نہیں کیتا تسیں؟ نہیں، چیک ہی نہیں کیتا۔ اچھا، تے ہن کدوں چیک کرو گے فیر؟ ہن تقریباً کوئی 2-3 مہینے تک جیہڑا نا۔ کسے کتے نال تے نہیں چیک کیتا؟ بالکل پٹھا؟ نہیں۔ کوئی شکار، کوئی گیم؟ کوئی شے نہیں۔ بالکل کورا ہی ہے اجے، کسے شے تے نہیں۔ کوئی۔ تے تہانوں لگدا کہ لڑے گا کہ نہیں؟ انشاءاللہ۔ ہاں جی؟ انشاءاللہ جی۔ دل مطمئن ہے تہاڈا؟ پورا، پورا۔ ایہدی کی وجہ؟ بس اک اندر گل ہوندی ہے جی، اوہ ہے۔ خون دی گل ہیگی ہے۔ زبردست۔ پوری اندر ہے۔ لے بابا جی، جی چس آ گئی ماشاءاللہ، بلڈ اپنا آپ دسدا۔ میں وی چھیڑدا ایہنوں ماڑا جیہا۔ اے بلیا۔ اجے تے نویں۔ ہاں جی، چیک کرو جناب تے شوق کرو جناب اچھیاں اچھیاں چیزاں دا۔ تہاڈا ویر تہاڈے واسطے جناب حاضر ہویا سرگودھے دے وچ۔ تے بابے ہوراں دا شوق تسی ویکھ لیا جناب، تے کمنٹ کر کے دسیو کیسا لگا جے۔ ایہہ ڈائریکٹ کمانڈو دا بچہ وا، چٹے رنگ دی مادی سی تے بلیک کمانڈو جناب ایہدا باپ تے وچوں چھینا بچے جمے سی۔ ایہہ کنے بچے سی کھرے چ، پتہ اے تہانوں؟ کھرے چ تن چار بچے سی۔ تسی اپنی مرضی نال چکیا سی؟ اپنی مرضی نال۔ اک ای اوہ وی بندے نے آکھیا سی ساڈے تے سٹ دیو، اسی تے اوہناں دی اپنی مرضی تے ہوندے، ایہہ وی نہ لے کے آندے۔ تسی آپ لے گئے اپنی مرضی نال؟ آ، دوسرا دوست سی نال گیا، اوہنے آکھیا بئی میری رنجگی میرے تے پا دیوو۔ ہاں، ہاں۔ ایہہ کتا لے کے جانا۔ اچھا، اوہنے کہیا ایہی لے کے جانا، چھینا ہی لے جانا۔ ہاں، ایہہ چھینا ہی لے۔ ٹھیک اے، زبردست۔ کنی کو عمر دا سی لے کے آئے سی؟ بس ہے سی 3-4 دن دا، 5 دن۔ چھوٹا جیہا بچہ چک لیا۔ چھوٹا جیہا۔ زبردست۔ تاں ہی اینا پیار اے۔ چلو ماشاءاللہ جی، اللہ ایہنوں تندرستی دیوے، کتے فیر چکر لگا تے انشاءاللہ لازمی شوق کراں گے جناب۔ تے دوستو چیک کرو جناب بھائی دا ویکھو شوق، تے I hope کہ تہانوں مزہ آیا ہوئے گا جناب، ٹھیک اے۔ تے وارث بھائی نوں وی تھوڑا جیہا پچھدے آں، بڑا شوق کردے آ ولایتیاں دا۔ تے وارث بھائی، کیسی شے بنی جی؟ ہاں جی بھا جی، بہت اچھی شے اے جی۔ لائے گا پٹاکے کہ نہیں؟ نہ، نہ، انشاءاللہ ضرور۔ ہیں؟ باقی تے نصیب مقدراں دی گل آ۔ اوہ چاچے دے مقدر، باقی ایہہ آ بئی جانور خوبصورت وی آ، بریکیاں چ وی پورا وا۔ نسل چ وی پورا۔ جیویں بنٹو ویکھ کے آئے آں۔ ہاں۔ شکل صورت اوہی آ، بس اوہ سانبھ چ زیادہ وا۔ ہاں۔ ایہہ ذرا کہ انفٹ آ۔ انفٹ ہیگا۔ چلو، اللہ کرے کوئی نہیں۔ بلڈ لائن بہت چنگی اے۔ ہو جائے گا فٹ انشاءاللہ جی۔ ہاں جی۔ ماں دا ہی فرق آ، پیو دا خون تے اک ہی آ نا۔ اک ہی اے، بالکل جی۔ باقی نا اپنی حرکتاں نال دسدا کہ میں کچھ کراں گا، ہیں۔ تے ٹھیک اے دوستو، I hope کہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی جناب۔ اچھی لگی تے چینل سبسکرائب تے بیل آئیکن نوں پریس کر لیو۔ تہاڈا ویر ویکھ لو تہاڈے شوق واسطے کتھے کتھے نکلا اے۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔